نعت حبیب کبریا علیہ تحیت و صلاۃ بعد حضرات نظیر وطار قبلہ شاہ صاحب دی فرمائش تے میں حضور تاجدار گولڈا دی بارگاہ وچ نظرانہ عقیدت پیش کیتا ہے. اللہ تعالیٰ قبول فرمائے اور اللہ دے پیارے ولی بھی قبول فرمائے. اور انشاءاللہ ایک قبولیت دی نشانی ہوتی ہے کہ وہ پڑھنے والا بھی محبت نہ پڑھے تے سننے والا بھی محبت نہ سنے. سبحان اللہ. حضور بابو جی رحمت اللہ علیہ تاجدار گولڈا دے شہزادے ایک ہی آپ دے شہزادے حضور بابو جی رحمت اللہ علیہ آپ فرمانے سن کہ محفل دی مقبولیت واسطے لکھاں دا مجمع ہونا ضروری نہیں. محفل دی مقبولیت واسطے لکھاں دا مجمع ہونا ضروری نہیں. چار درد دل والے بندے ہائے ہائے دل کیا تو سبحان اللہ کتنے بندے چار درد دل والے بندے ہون اللہ تعالیٰ قبول فرما دیتا ہے. محبت نہ پڑھیا جائے تو محبت نہ سنیا جائے تو انشاءاللہ قبول نہیں. آج اللہ دے ولیاں دے ذکر سبحان اللہ دوسرے گھرانے دے ذکر سبحان اللہ. اللہ کریم فرماتا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والےو ڈرنا ہوے تے کتے کول ڈریا کرو اللہ کو وکونوا مع الصادقین. تے جے سنگت اختیار کرنی ہوے تے سچیاں تے سچیاں دی سنگت اختیار کرو. جے کسے نال ٹرنا ہوے تے سچیاں دے نال ٹرو. جے ہاتھ کسے دے ہاتھ وچ دینے ہی ہوے تے کسے سچے دے ہتھاں وچ ہاتھ دیو. کسے اللہ دے ولی دے ہاتھاں وچ ہاتھ دیو. سنگت اختیار کرنی ہوے چند گھڑیاں بہنا ہوے تے کسے اللہ والے کول کہو. سچے تے سچے کول کہو تے جے سچے کول کہو گے تو تو آدمی سچا بنا دے. صحبت صالح گورا صالح گنت اور صحبت تالے گورا تالے گنت. اور چنگیاں دی صحبت نو چنگا بنا دے دی تے بریاں دی صحبت نو چنگیاں دے سنگ رلیا میری چولی کھل پے بریاں دے سنگ رلیا میرے اگلے بھی. بریاں کول نہ کہو چنگیاں کول کہو. چنگیاں کول کہو گے تے پھر تہاڈی چولی وچ پھل بیٹھ گئے. تہاڈی جیڑی او پھلاں دی کوٹھڑی ہوے نا تے اودے چوں خوشبو آندی. میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے چنگے بندے دی صحبت یار کیا بات ہے. چنگے بندے دی صحبت یار کنجر بنالے دے نا کشمیر دے میاں صاحب دے علاقے دے یہ آکھن گے جی ساڈے میاں صاحب دا بھی شعر پڑھ سنو. میاں صاحب فرماندے نے مثال انہاں دتی ہے دو دی چنگے دی بھی تے برے دی. پہلے چنگے دی سنو جی. میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے چنگے بندے دی صحبت یارو جو دکان اتارا آپ فرماتے ہیں برے بندے دی اور صحبت یارو جو دکان لوہارا کپڑے پاوے کنج کنج گئی تے چنگا